نخست بنگلا او نو روپئی کی دے جن خود اللہ پا غلامی کی دے جن خود اللہ پا غلامی کی دے ولی جی بحالی نپوہی گیسو ولی جی بحالی نپوہی گیسو کوم یو دنیا دار پا تسلی کی دے جن خدا اللہ فا غلامی کی دے نخست بنگلا او نو روپئی کی دے جن خدا اللہ فا غلامی کی دے جن خدا اللہ فا غلامی کی دے نن سبا کتنا دو موبیل کی گی نن سبا کتنا دو موبیل کی گی خلق د قرآن نا جدائی کی دے جن خدا اللہ فا غلامی کی دے نخست بنگلا او نو روپئی کی دے جن خدا اللہ فا غلامی کی دے جن خدا اللہ فا غلامی کی دے سچی داد دی طبقی زوانا